السلام علیکم جی، کی حال اے سارے ویراں دا؟ پنجابی کامکس دی آڈینس سارے، امید کرنا ٹھیک ہووو گے۔ 13 نومبر بروز جمعرات کالے کی منڈی تھلاسیمیا دا بلڈ ڈونیشن کیمپ لگ رہیا اے خالد سیال دی آڑھت۔ تے میری سارے بھراواں اگے ریکویسٹ اے، پنجابی کامکس دی ساری ٹیم وی اوتھے موجود ہووے گی۔ ایہہ اک اچھا کم اے، اک انسان دی جان بچانا پوری انسانیت دی جان بچان دے بالکل مطابق اے۔ تسی سارے بھرا اوتھے تشریف لیاؤ، خون ڈونیٹ کرو۔ ساجد بھائی صحیح کہہ رہے نیں کہ سانوں ساریاں نوں نا بلڈ ڈونیٹ کرنا چاہیدا اے۔ ایہہ صدقہ جاریہ اے جی۔ تے انشاءاللہ تعالیٰ اسی بروز جمعرات 13 نومبر نوں انشاءاللہ تعالیٰ اسی اوتھے منڈی جی اسی وی حاضری لواواں گے۔ جی انشاءاللہ 13 نومبر نوں صبح 10 وجے توں لے کے شام 5 وجے تک کیمپ لگے گا۔ سارے بھائیاں اگے درخواست اے، سارے بھائی اوتھے آؤ، ٹھیک اے؟ اپنے تعلق بیس تے جتنے اپنے رشتے دار نیں، دوست نیں، اوہناں ساریاں نوں لے کے آؤ، خون ڈونیٹ کرو تے اس نیک کم دے وچ سارے حصہ بناؤ۔ بہت شکریہ۔ جنے وی میرے ویر بھرا ویڈیو ویکھ رہے نیں، اوہ سارے آن، کسے قسم دا کوئی مسئلہ نہیں ہوندا۔ جیہڑی اسی ڈردے رہنے آں، اس طرح دی کوئی گل نہیں۔ تے سارے ویراں بھراواں اگے ریکویسٹ اے کہ ضرور شامل ہون۔ جنے وی لوک اس ویڈیو نوں ویکھ رہے نیں، زیادہ توں زیادہ شیئر کرو۔ جنا شیئر کرو گے، انے لوک وی اس نیک کم وچ حصہ پان گے۔ باقی تھیلیسیمیا اک بہت ہی مہلک بیماری اے۔ جس بندے، جس گھر دے نال اس چیز نال منسلک نیں، اوہناں نوں پتہ اے۔ بیسیکلی ایہنوں اک آہندے نیں کہ بلڈ کینسر، کیونکہ ہر اک مہینے بعد اس مریض نوں اک بوتل تقریباً لگدی اے۔ تے جیہڑے اس بیماری نال منسلک نیں، اوہناں نوں پتہ اے۔ تے لہٰذا جنے لوک اس چیز وچ حصہ پان گے، اللہ تعالیٰ اوہناں نوں وی اپنا ثواب دے اور اوہناں دے اس کم نوں اونا ہی فائدہ ملے گا۔ جیہڑے لوک اس چیز وچ آؤندے نیں، جنا شیئر کرو گے، اونے لوک اس چیز وچ شامل ہون گے۔ لہٰذا اس ویڈیو نوں جنا شیئر کر سکدے او، اونا شیئر۔ بہت شکریہ۔ مہربانی۔